فرمائے غوث آدم زیر سایہ ہر ولی۔ عربیہ سلطانہ عربیہ سلطانہ عربیہ سلطانہ عربیہ سلطانہ باد رب دے سب تو جیاں باد رب دے سب تو جیاں تیریاں نشانہ عربیہ سلطانہ عربیہ سلطانہ عربیہ سلطانہ عربیہ سلطانہ ایسی کوئی تھا نہیں جس تھا تیرا چرچا نہیں، ایسی کوئی تھا نہیں جس تھا تیرا چرچا نہیں، خطبیاں وچ ذکر تیرا خطبیاں وچ ذکر تیرا نال وچ اذانہ عربیہ سلطانہ عربیہ سلطانہ عربیہ سلطانہ عربیہ سلطانہ چمک تلیاں عرض کی تھی جھک کے جبرائیل نے، چمک تلیاں عرض کی تھی جھک کے جبرائیل نے، رب تیرا آج میزبان رب تیرا آج میزبان رب دیا مہمان عربیہ سلطانہ عربیہ سلطانہ عربیہ سلطانہ عربیہ سلطانہ۔ حمد و صلاۃ و بعد عالی قدر واجب الاحترام احباب فکر و دانش، دعائے اللہ کریم اج دی اجتماع جمعۃ المبارک دی مقدس حاضری اپنی بارگاہ اقدس کے اندر قبول و منظور فرمائے۔ اللہ کریم حق کرن و حق سچ عرض کرن دی توفیق عطا فرمائے اور سن سنا کے سانو سارے نو اس تے نیک عمل دی توفیق عطا فرمائے۔ احباب جی وقار، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سفر معراج دا ذکر ہو رہے ہیں۔ پچھلے جمعۃ المبارک دے اندر اس جگہ تے گفتگو چھوڑی سی کہ جدوں میرے سرکار براق تے سوار ہون لگے تے حضور دیاں اکھاں وچ آنسو جاری ہو رہی تو آنسو اس امت دے غم دے اندر سے اس وقت بھی اس نبی نے اس امت نو یاد فرمایا، جیڑا سونا نبی سفر معراج تے جاندیاں اس امت نو یاد کرے تے اے اتنی بے وفا امت بن چکی کہ صبح دے وقت اپنا بستر اتار کے مسجد دے وچ نماز واسطے نہیں آ سکتی۔ اے امت دو من وزن اٹھا سکتی لیکن 5 کلو کا بستر اتار کے نماز واسطے نہیں آ سکتی۔ اور پھر اسی شکوا کریے اس مولا دے نال
کہ ساڑیاں فصلاں تباہ ہو جاندی ہیں، ساڑے رزق دے وچوں برکتاں ختم ہو جاندی ہیں۔ کدی اسی بھی سوچئے کہ جس مقصد واسطے سانو رب نے پیدا کیتا سی اسی وہ مقصد بھی پورا کرنے پئے ہیں کہ نہیں کرتے پئے۔ میرے دوست، یہ نماز اس نبی دے اکھاں دی ٹھنڈک کے اور جدوں میرے نبی براق تے سوار ہوئے، سرکار دی سواری چلی، ایک مقام آیا، مررت بقبر موسیٰ فہو قائم یصلی فی قبرہ۔ میرے نبی نے فرمایا میں موسیٰ علیہ السلام دی قبر تو گزریا، میں دیکھیا موسیٰ علیہ السلام اپنی قبر دے وچ کھڑے ہو کے نماز ادا کرتے ہوئے۔ اور ایمانداری دے نال دسو کہ نماز زندہ بندے پڑھتے ہیں کہ مردہ پڑھتے ہیں؟ بولو تے صحیح، زندہ پڑھتے ہیں۔ اے تے میرے نبی دے مقتدی دی شان ہے کہ میرے نبی دا مقتدی اپنی قبر دے وچ زندہ ہے، تے پھر میرے نبی دی شان دا کون اندازہ لا سکتا ہے؟ پھر اس نبی دے بارے اتنا لکھیا جائے کہ انبیاء مر کے مٹی دے وچ میں لگے نے۔ میں دسنا چاہنا ظالمو، تسی کہندے ہو مر کے مٹی دے وچ مل گئے نے، اے مٹی تے انبیاء دے جسم دی حفاظت فرماتی، اور یہ میری کوئی اپنی گل نہیں، یہ میرے سرکار دی حدیث مبارک ہے کہ مٹی تے حرام کر دیتا ہے کہ انبیاء دے جسم نہ کھائے۔ میرے دوست، اے تے مقتدی دی شان ہے کہ وہ اپنی قبر دے وچ زندہ ہے، پر امام الانبیاء دی شان دا کون اندازہ لا سکتا ہے؟ پھر آکھیا جاندہ ہے جی اگر نبی حاضر ناظر ہے تو پھر مدینے والی قبر تے خالی ہو جاندی۔ میں دسنا چاہنا کہ اے موسیٰ علیہ السلام حضور دے مقتدی نے، اے اپنی قبر دے وچ نماز بھی ادا کر دے پہ اور بیت المقدس دے وچ استقبال واسطے بھی پہلے پہنچ چکے ہیں۔ اے تے مقتدی دی شان ہے کہ او پہلے پہنچ سکتے تے میرے نبی دے بارے چ نازیبا کلمے بولے جاون۔ اے سورج جنوں رب نے ادھی دھرتی واسطے بنایا، اے تے ہر وقت پوری کائنات دے اوتے اکھ رکھ کے کھلوتا ہوئے، دے وقت اتھے دیکھا جائے تے سورج نظر آ رہے، ملتان والیاں کو پوچھا جائے اتھے نظر آ رہے، مکے والیاں کو پوچھا جائے اتھے نظر آ رہے۔ میں دسنا چاہنا جنوں رب نے ادھی دھرتی واسطے بنایا، وہ تے ہر وقت اپنی اکھ لا کے کھڑا ہے اور دیکھ رہے ہیں، اور میرے نبی نو ادھی دھرتی واسطے نہیں فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، سونیا ساندے تانوں عالمین واسطے بنائے۔ پھر اس نبی دے بارے چاکیا جائے، میرے دوست، میرے نبی نے فرمایا میں دیکھیا موسیٰ علیہ السلام نو اپنی قبر دے وچ کھڑے ہو کے نماز ادا کر دے پہ، جی آواز رہا۔ میرے سرکار فرماندے سواری اگے گزری، خشک ٹیلے آئے، میرے نبی نے فرمایا جبریل، جی حضور۔ میرے نبی نے فرمایا تو میں جنت کی خوشبو آندی پئی ہے، بولو تے صحیح، اتھوں میں جنت کی خوشبو آ رہی ہے۔ جبریل امین عرض کرتے نے سونیا اے جڑی خوشبو آئی ہے نا، اے فرعون دی بیٹی دے بالاں وچ کنگھی کرن والی ایک نوکرانی دی قبر ہے، اے او دی قبر دے وچوں جنت دی خوشبو آندی پئی ہے۔ واقعہ بیان کیتا گیا، کتب دے اندر ایک گل موجود ہے کہ فرعون دے بیٹی دے والاں وچ کنگھی کرن والی او نوکرانی ایک دن کنگھی کر رہی ہے تے کنگھی ہاتھ دے وچوں گر گئی تے پڑھ دیئے بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ شریف پڑھ کے انہیں کنگھی اٹھائی۔ فرعون دی بیٹی نے پوچھا کیا تم میرے باپ نو خدا نہیں بن دی؟ انہیں کہا نہیں، میرا خدا ہوئی جن نے ساری کائنات کو بنایا ہے۔
انہیں جا کے اپنے باپ نو دسیا، فرعون نے پورے گھرانے نو طلب کیتا۔ دو روایتاں ملدیاں، ایک کہ او دے دو بیٹے تے ایک شوہر سی، دوسری روایت ملدی ہے صرف دو بیٹیاں سن۔ جدوں او دو بیٹیاں نو لے کے آئی، فرعون نے آکھیا ہاں بی بی سجدہ کر، انہیں آکھیا تینوں سجدہ نہیں کرا، انہیں آکھیا نہیں کہ پھر مرن واسطے تیار ہو جا، انہیں آکھیا ایک جان ہے، لکھاں جاننا بھی عمر اس مولا دے نام تو قربان کر دے، اچھی آواز نہ سبحان اللہ۔ ایک دو بیٹیاں لکھاں بیٹیاں ہوندیاں تو اس مولا دے نام تو قربان کر دے دی۔ اس ویلے فرعون نے جلاد نو بلایا، جلاد آیا، کڑا دے وچ تیل ابلدا پے، فرعون نے آکھیا دیاں اکھاں دے سامنے دیاں بیٹیاں نو پہلے شہید کر، پھر اس عورت نو شہید کرنا ہے۔ جدوں دی 4 سالاں دی بیٹی دے بالاں تو پکڑ کے جلاد کڑاہا دی طرف گیا، اس بی بی نو کہندا ہے بی بی آخری موقع ہی سوچ لے، انہیں آکھیا اگر زندہ چھوڑو گے تے عقیدہ وہی ہے جو موسیٰ دا سی، اگر تسی مارنے تے مار دیو کوئی گل دی فکر نہیں۔ ایک بیٹی شہید ہو گئی، جدو دوسری بیٹی دے بالاں تو پکڑیا، اگ دی طرف لے کے جا رہے، ایک دفعہ اس بی بی دے دل وچ درد اٹھیا، ماں یوں بولو تے صحیح، درد اٹھیا اولاد دا۔ اس وقت اللہ کریم نے کیویں او دی قربانی نو قبول فرمایا کہ او دی شہید بیٹی دی روح دے سامنے آ گئی، تے آ کے کہندی ہے اماں تو گھبراویں نہ، پریشان نہ ہوئی، اس اگ دے پردیاں تو پار گزرے گی تے جنت دے سبز دروازے نظر آنے شروع ہو جائیں۔ اپنے ایمان تے ثابت قدم رہنا ہے۔ اج زمیندار سود دا پانی لا کے اپنا ایمان ویچی کھلوتے، سود دا کاروبار کر کے ایمان ویچی کھلوتے۔ میرے دوست سارے نالوں جو بی بی چنگی جیڑی جان دے گی لیکن انہیں ایمان دا سودا نہیں کیتا۔ دوسری بیٹی بھی شہید ہو گئی، جدوں آخر دے وقت او دی واری آئی تے جلاد نے آکھیا کوئی تیری آخری خواہش ہوئے تے دس پورا کر دئیے۔ انہیں آکھیا ایک تو خواہش ہے کہ منو تے میری بیٹی نو ساڑیاں ہڈیاں نو کٹھے دفن کیتا جائے۔ اس وقت انہیں آکھیا اساں بھی تہاڈی قبر تے نہیں بنا رہے، اساں بھی وڈی قبر تے نہیں بنانی تہاڈی۔ انہیں آکھیا نہ بنایا جے قبر، چاہے ایک چھوٹا جہا کھڈا کڈ کے او دے وچ ساڑیاں ہڈیاں نو کٹھے دفن کر دے آجے۔ میرے دوست او بی بی اپنی جان تے دے گئی ہے، لیکن تینوں تے مینوں درس دے گئی ہے کہ مولا دے نال پیار کس کری دے۔ اچھی آواز رہا، تینوں تے مینوں درس دے گئی ہے کہ بے نشانوں کے نشان مٹتے نہیں، ارے بے نشانوں کے نشان مٹتے نہیں، بی بی اپنی جان دے گئی ہے، لیکن انہیں سانو درس دے دیتا ہے کہ مولا نال پیار نہیں کرنا چاہیے، پھر جان دی اولاد دی فکر نہیں کرنی چاہیے۔ آج اسی اولاد واسطے دین دیاں دھجیاں بکھیر دینے ہیں،
کہ کسے طریقے ساری اولاد خوش رہے، لیکن اس اولاد دے مال نو قرآن نے فتنہ بھی آکھے۔ جس اولاد دے پیچھے اسی حلال تے حرام دی تمیز بھی نہیں کر دے، بس گھر بار خوش رہنا چاہیے، بیوی بچے خوش رہنے چاہیے، دین دیاں چاہے دھجیاں بکھر دیاں تے بکھر جاون۔ میرے دوست پھر اوہی اولاد کل بڑی ہو کے والدین دیاں نافرمانیاں کر دیئے۔ میں دسنا چاہنا اج وقت ہے اولاد نو دین دے قریب لے گیا، اچھی آواز نہ انہیں اولاد دی تے جان دی فکر نہیں کی تھی، انہیں اپنے ایمان دی فکر کی تھی۔ انعام کی ملیا 2500 سال تو بعد میرا نبی دی قبر تو گزریا، میرے نبی نے فرمایا جبریل تو مینوں جنت دی خوشبو آندی پئی ہے، جنت دی خوشبو آندی ہے تے جنت دی خوشبو ہر کسے نوں نہیں آ سکدی۔ مولانا عنایت اللہ صاحب سانگلہ ہل والے بہت بڑے مناظر گزرے، آپ ایک دفعہ پاک پتن تو آ رہے سن تے ایک بس دے وچ بیٹھے جتھے ایک ہور فرقے دا بندہ بھی بیٹھ گیا، انہیں پوچھا مولانا صاحب کتھوں آ رہے ہو؟ فرمایا میں پاک پتن دے وچوں آ رہا ہوں۔ فرمایا سنے اوتھے ایک جنت بھی ہے؟ فرمایا جی بالکل۔ فرمایا پھر تے تسی اوتھوں دی لنگے ہو کے دروازے تھل؟ فرمایا جی بالکل۔ فرمایا پھر تے پکے جنتی ہو؟ فرمایا جی بالکل۔ فرمایا پھر ذرا اپنا رومال دکھاؤ، جدو رومال دکھایا نا تو سونگنا شروع کر دیتا۔ آپ نے فرمایا بھی یہ کی کر رہے ہیں؟ انہیں آکھا مولانا صاحب میں حدیث پڑھی ہے کہ جڑا جنتی بندہ ہوندہ ہے او دے لباس دے وچوں جنت دی خوشبو آندی ہے، پر اے دے وچوں تے کوئی خوشبو نہیں آئی۔ آپ نے فرمایا ادھی حدیث پڑھی ادھی پیوما طرح کھا گئے۔ فرمایا جی او کینے؟ فرمایا پوری پڑھ۔ انہیں آکھا جی پوری حدیث کی ہے؟ فرمایا پوری حدیث اے ہے کہ جنتی دے لباس وچوں جنت دی خوشبو آندی ہے، پر آندی صرف جنتی نو ہے۔ سوچ کے سبحان اللہ، جنتی دے لباس وچوں جنت دی خوشبو آندی ہے، پر آندی صرف جنتی نو ہے۔ میرے نبی نے فرمایا جبریل تھا مینوں جنت دی خوشبو آئی۔ اس تو بعد میرے سرکار دی سواری اگے گزری، ایک جگہ آئی میرے نبی دی پاک بارگاہ جبریل نے عرض کیتا سونیا ایتھے اتر کے 2 رکعت نماز نفل پڑھے تہاڈی ہجرت دا مقام آ گئے۔ میرے سرکار نے 2 رکعت نماز نفل پڑھے۔ اس تو بعد ایک اور مقام آیا بیت اللحم جتھے عیسیٰ علیہ السلام دی ولادت ہوئی، میرے سرکار نے اتھے بھی 2 رکعت نماز نفل پڑھے۔ اس تو بعد میرے سرکار دی سواری اگے گزری، میرے سرکار نے کچھ نشانیاں دیکھیاں اور وہ نشانیاں میرے نبی نے اپنی امت نو دسیاں، لیکن بدقسمتی اس امت دی ایسی بن گئی کہ ٹی وی تے بیٹھن والی رنڈی دی گل تے اعتبار ہے اس قوم کو، لیکن اس امت نو اپنے نبی دی گل تے اعتبار نہیں رہ گیا۔ اس تو بڑی ہور کیڑی بد نصیبی ہو سکتی ہے؟ میرے دوست اج ڈاکٹر حضرات کہہ دے من شوگر دے مریض نو کہ میٹھا نہ کھاویں تو پھکی چاہ پی لوے گا، کیوں کہ میری جان نہ چلی جائے۔ میں دسنا چاہنا جان نہ چلی جائے ایدی تے بڑی فکر ہے، اسے یہ بھی سوچے ایسی گناہ کر دے پہ کہ سارا ایمان نہ چلا جائے۔ کبھی ایدی بھی فکر کی تھی ایسی؟ جان دی فکر ہے، ایمان دی فکر نہیں۔ میرے نبی نے فرمایا الحیاء من الایمان، حیاء ایمان دا حصہ ہے، حیاء نکل جائے ایمان نکل جاتا ہے، ایمان نکل جائے حیاء نکل جاتا ہے، دو میں لازم و ملزوم نے۔ میرے دوست میرے نبی نے جدو سفر کیتا حضور نے فرمایا میں دیکھا کہ ایسی قوم نو جنہاں دے سراں نو کٹیا جا رہے پھر وہ ٹھیک ہو جاندے، پھر کٹیا جا رہے پھر ٹھیک ہو جاندے، بار بار یہی عمل ہو رہی ہے۔ میرے نبی نے فرمایا جبریل کون لوگ نے؟ جبریل امین عرض کردے نے سونا یہ وہ لوگ نے جڑے بے نمازی نے، جڑے نماز نہیں پڑھتے۔ ایسی معراج شریف سنتے پہ ہیں صرف چسکے واسطے نہ سنیے، عمل دی دنیا میں چاہیے، عمل دی دنیا میں عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری۔ فرمایا سونیا اے بے نمازی نے تھوڑی امت دے او لوگ جڑے نماز نہیں پڑھتے۔ میرے سرکار دی سواری اگے گزری،
میرے نبی نے کیسی قوم نو دیکھیا جنہاں دے بڑے بڑے پیٹ تے وچ سپ تے بچھو پتھر دکھائی دے رہے. میرے نبی نے فرمایا جبریل اے کون لوگ نے اور جنہاں تے ایک ایسا عذاب مسلط کیتا گیا. جبریل نے عرض کیتا سونیا اے سود خور نے جیویں اج ایتھے عذاب ہو رہا ہے قیامت تک انہاں نو عذاب انج ہی ہوندا رہے گا اور ایسے حالت دے وچ اٹھن گے. میرے نبی نے فرمایا میں اگے سواری گزری میں دیکھیا جہنم دے تندوراں وچ لٹکیاں ہوئیاں عورتاں دیکھیاں. جدوں جہنم دی اگ انہاں نو جلاندی ہے تے انج انہاں دیاں چیخاں نکلدیاں جویں کتیاں بھونکدیاں تے انہاں دیاں آوازاں نکلدیاں. میرے نبی نے فرمایا جبریل اے کون نے؟ عرض کیتا سونیا اے او خواتین نے جیڑیاں میک اپ کر کے غیر محرم مرداں نو دعوت زنا دے مناریاں. اج انہاں نو سوچنا چاہیے شادی دے اوتے 10-20 ہزار دا بیوٹی پارلر کر کے 50 ہزار دے کپڑے خرید کے تے سوچن اسی فلاں جگہ تے شادی تے جانا تے اسی کپڑے دکھانے. اس خامن دی غیرت ڈیمیج ہو چکی ہے. اس باپ دی غیرت ڈیمیج ہو چکی ہے کہ جنہوں اپنی بیوی اور اپنی بیٹی دی عزت دی فکر نہ ہوئے. میرے دوست حضور نے فرمایا میں ایسیاں عورتاں نو جہنم دے تندوراں وچ لٹکیا ہویا دیکھیا اور انہاں تے عذاب مسلط کیتا گیا. عزت والی کدی بی بی نہیں ہو سکتی جیڑی دین دے خلاف کام کرے. عزت والی بی بی وہی ہوئے گی جیدے تے نہ غیر دی نظر پوے نہ غیراں دے چہرے تے اس بی بی دی نظر پوے. اچھی آواز نال سبحان اللہ. میرے دوست اس تو علاوہ غیبت کرنے والے کی سزا میرے نبی نے دیکھی. زکات تے منکراں دا حال میرے نبی نے دیکھیا. میں دسنا چاہنا اج سفر معراج سننا بھی چاہیے تے ایدے تے سانو عمل بھی کرنا چاہیے. حتیٰ کہ چلدیاں میرے نبی دی سواری بیت المقدس دے اندر پہنچی جتھے 1,23,999 انبیاء کرام میرے نبی دی استقبال واسطے موجود سن. جبریل نے میرے نبی دی سواری بن کے مقام صخرہ تے اذان پڑھی پھر تکبیر پڑھی. ہونے تے مسئلہ پیدا ہو گیا کہ ہن جماعت کون کرائے گا. صحیح جماعت کون کرائے گا. فقہ دا مسئلہ ہے شریعت دا مسئلہ ہے. جتھے سارے حافظ موجود ہون اوتھے نماز او پڑھائے جڑا قرآن دا قاری ہوئے. جتھے قاری ہون سارے اوتھے نماز او پڑھائے جڑا عالم ہوئے. جتھے سارے عالم ہون اوتھے نماز او پڑھاوے جڑا سونا ہوئے. جتھے سارے سونے موجود ہون اوتھے نماز او پڑھائے جڑا سید ہوئے. تے جتھے سارے سید موجود ہون اوتھے نماز او پڑھائے جڑا سفید ریش ہوئے. اوتھے تے جلیل القدر پیغمبر موجود سن بڑیاں بڑیاں شانہ والے موسیٰ علیہ السلام جیسے جنہاں دے نال رب نے کلام کیتا. ابراہیم علیہ السلام جیسے جنہاں نو اللہ کریم نے اگ دے وچ سلامت فرمایا. اسماعیل علیہ السلام جیسے نبی موجود جڑے چھری دے تھلے محفوظ رہ گئے. لیکن اوتھے مسئلہ پیش آ گیا کہ اتھے امام کون بنے گا. صحیح میرے سرکار مدینہ دا غلام مسئلہ درپیش ہو گیا کہ اتھے نماز کون پڑھائے گا. جبریل امین نے میرے نبی کی بارگاہ جلد کیتا سونیا جتھے تو موجود ہوئے تیرے علاوہ امام کون پڑھ سکتا ہے. مانا کیا گیا ہے کہ جہاں کے ساتھ پہنچے محمدی پیارے بڑے سر نبیل تزاری چسارے. جہاں کے ساتھ پہنچے محمدی پیارے بڑے سر نبیل تزاری چسارے. پیاد میں نبیاں نفرمان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے. تکبیر نعرے رسالت نعرے حیدری نعرے تحقیق. میرے سرکار نے نماز پڑھائی تے سارے انبیاء نے نماز پڑھی. وہ نماز زندہ سنت نماز پڑھی ہے نا
تے میرا نبی ہونا تو بدرجہ اولا زندہ، کیونکہ امام وہ ہوندا جڑا مقتدیاں تو اعلیٰ ہوئے۔ میرے دوست عقیدہ تے سانو سفر معراج دے وچوں ہی مل رہے ہیں اگر اسی سمجھ لئیے۔ اس تو بعد سارے انبیاء نے خطاب کیتا، آدم علیہ السلام نے خطاب کیتا، سلیمان علیہ السلام نے خطاب کیتا، جلیل القدر انبیاء نے خطاب کیتا۔ میرے سرکار مدینہ دے غلام حضرت ابراہیم علیہ السلام نے بھی خطاب فرمایا، الحمدللہ الذی اتخذنی ذلیلا۔ ساریاں تعریفاں اس مالک دیاں جن نے مینوں اپنا خلیل بنایا، مینوں اپنا دوست بنایا ہے۔ پھر میرے دوست حضرت موسیٰ علیہ السلام نے خطاب فرمایا، الحمدللہ الذی کلمنی تکلیما۔ ساریاں تعریفاں اس مالک کائنات دیاں جن نے میرے نال کلام فرمایا، جن نے مینوں اپنا کلیم بنایا ہے۔ جدوں ساریاں نے خطاب فرما دیا، آخر کے اندر میرے تے تیرے نبی نے خطاب فرمایا، امام الانبیاء نے خطاب فرمایا، الحمدللہ الذی ارسلنی رحمت للعالمین وکافۃ للناس بشیرا ونذیرا وانزل علی الفرقان فیہ تبیان کل شیء وجعل امتی خیر امۃ اخرجت للناس وجعل امتی وسطا وجعل امتی هم الاولون والآخرون وشرح لی صدری ووضعنی بزری ورفعنی ذکری وجعلنی فاتحا خاتما۔ میرے نبی نے خطاب فرمایا اللہ کریم نے مینوں سارے عالمین واسطے رحمت بنا کے بھیجیا، مینوں لوگاں واسطے بشیر تے نذیر بنا کے بھیجیا، میری امت نو ساریاں امتاں تو اعلیٰ بنایا، میری امت نو درمیانی امت والا، اول بھی تے آخر بھی میری امت ہے، اور میرے تے قرآن نو نازل فرمایا اور میرے سینے نو کھوڑ دیتا، شرع صدر کیتا، میرے تو میرے بوجھ نو اٹھا لیا، میرے ذکر نو بلند فرما دیتا، اور آخر دے وچ فرمایا مینوں اللہ کریم نے ختم نبوت دا تاجدار بنا کے بھیجیا۔ میرے دوست جلسہ مکمل ہو گیا، اس تو بعد سواری اگے گزری، پہلا آسمان آیا، دوسرا چلدیاں جدوں سدرۃ المنتہا تے پہنچے تے جبریل رک گیا۔ میرے نبی نے فرمایا جبریل اگے نہیں جاندے، حضور اگر اگے ایک بال دے برابر بھی گئے تے جل کے راکھ ہو جاؤں گا۔ میرے نبی نے فرمایا جبریل پھر کوئی تمنا ہوئے تے بیان کر۔ عرض کی حضور ایک خواہش ہے، قیامت دے دن جدوں تہاڈی امت پل صراط تو گزرے مینوں اجازت مل جائے میں اپنے پراں نوں پل صراط تے بچھا دیاں تاکہ تہاڈی امت آسانی دے نال گزرے۔ ایک گل کیوں بیان کی تھی جبریل نے؟ جبریل نو پتہ سی کہ حضور نو اپنی امت دے نال پیار ہی بڑا ہے، بولو تے صحیح۔ میرے نبی نے فرمایا جبریل کوئی اور خواہش ہوئے تے بیان کر، اور یہ میرے نبی نے اس واسطے فرمایا سی کہ جدوں حضرت ابراہیم علیہ السلام نے چیخے دے اندر پایا گیا نا تے اس وقت جبریل امین حاضر ہوئے، عرض کی حضور میرے لائے کوئی حکم ہوئے تے دسو، اس واسطے کہ میں اتھے جا سکدا جتھے کوئی نہیں جا سکدا۔ اج میرے نبی نے اپنے دادا جد امجد دا قرضہ اتاریا، فرمایا جبریل کوئی خواہش ہوئے تے بیان کر، اس واسطے میں اتھے جا سکدا جتھے تو بھی نہیں جا سکدا، صحیح، جتھے تو بھی نہیں جا سکدا۔ میرے دوست ایک مقام آیا براق بھی رک گیا، باقی 5 سواریاں تبدیل ہوئیاں، حتیٰ کہ آخر دے اندر رف بھی رک گیا، میرے سرکار کلے ہی تشریف لے گئے۔ جدوں حضور رب دی بارگاہ پہنچے فرمایا التحیات للہ والصلوات
والطیبات، مولا میری ساریاں قولی فعلی بدنی بات صرف تیرے واسطے۔ اللہ کریم کی طرفوں جواب آیا السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ، اے نبی تواڈے تے سلام ہوئے، اللہ دی رحمت بھی ہوئے تے اللہ دی برکتاں بھی نازل ہوئے۔ میرے نبی نے فوراً پھر اس امت نو یاد فرمایا السلام علینا وعلی عباد اللہ الصالحین، مولا ساڈے تے بھی سلام ہوئے تے جڑے اللہ دے نیک بندے نے انہاں تے بھی سلام ہوئے۔ میرے دوست 50 نمازاں تحفے دے وچ ملیاں میرے نبی نے، باقی احکام اللہ کریم نے زمین تے عطا فرمائے۔ نماز ایک ایسا تحفہ سی جڑا رب نے اپنے کول بلا کے اپنے محبوب کو عطا فرمایا۔ جدوں 50 نمازاں لے کے واپس آ رہے چھٹے آسمان تے حضرت موسیٰ علیہ السلام دے نال ملاقات ہوئی۔ موسیٰ علیہ السلام نے کیتا حضور اللہ کریم نے کی تحفہ عطا فرمایا؟ میرے نبی نے فرمایا 50 نمازاں ملی ہیں۔ اس وقت موسیٰ علیہ السلام نے عرض کیتا حضور میری امت 2 فرض ہوئیاں سن، انہاں 2 بھی نہیں پڑھی تے تہاڈی امت 50 کیویں پڑھے گی؟ بولو تے صحیح، 50 کیویں پڑھے گی؟ واپس جاؤ۔ میرے پاک نبی پاک واپس گئے، اللہ کریم نے فرمایا 5 معاف ہو گئی۔ 45 لے کے حضور واپس آئے، موسیٰ علیہ السلام نے فرمایا کتنیاں رہ گیاں؟ میرے نبی نے فرمایا 45، فرمایا 45 بھی زیادہ نے، پھر واپس جاؤ۔ واپس گئے 40 ہو گیا، حتیٰ کہ 9 چکر لائے موسیٰ علیہ السلام میرے پاک نبی نے۔ جدو 9 چکر لائے تے 5 نمازاں رہ گیا۔ اچھا میرے نبی نے 9 چکر لائے، 7 کیوں نہ لائے، 8 کیوں نہ لائے، 5 کیوں نہ لائے؟ 9 لان دی وجہ کی سی؟ 9 لان دے اندر حکمت کی سی؟ موسیٰ علیہ السلام نے دعا منگی سی ربی ارنی انظر الیک، مولا مینوں اپنا دیدار کرا، اور ایک دعا منگی سی 9 واری۔ اللہ کریم نے فرمایا پیارے موسیٰ تیریاں ساریاں قبول نے، پر مینوں نہیں ویکھ سکدا، ایک مینوں ویکھ کے آئے گا تو اونوں ویندا رہ جائے گا۔ اس واسطے 9 چکر لائے، 5 نمازاں رہ گیاں۔ موسیٰ علیہ السلام نے فرمایا سونے یہ بھی زیادہ نہیں، خداری سبحان اللہ، یہ بھی زیادہ نہیں، ایک چکر ہور لا لو، پیسہ لگ جاندہ تے چس نہ آ جاندی، اونچی آواز نہ لو، ایک چکر ہور لا لو۔ میرے نبی نے فرمایا کہ ہون مینوں رب دی بارگاہ چ جاندے شرم آندی ہے کہ اللہ کریم فرمائے گا محبوبہ کیا تیری امت اتنی نالائق ہے کہ 5 ہی نہیں پڑھ سکتی، لہذا ہون شرم آندی ہے۔ ادھروں رب نے فرمایا لا تبدیل لکلمات اللہ، کہ میرے کلام دے اندر تبدیلی نہیں ہو سکتی، یہ رب دا قرآن ہے، لا تبدیل لکلمات اللہ، کہ اللہ دے کلام دے اندر رد و بدل نہیں ہو سکتا۔ لیکن اللہ کریم نے فرمایا سونیا تیری امت تے نمازاں 50 فرض کیتیاں سن، 45 معاف ہو گیاں، 5 رہ گیاں، لیکن تیری امت نمازاں 5 پڑھے گی، میں ثواب 50 دا عطا فرماواں گا۔ میرے دوست میں عرض کرنا چاہنا جیڑے جو وسیلے دے منکر نے نبیاں ولیاں دے، انہوں نے پھر نمازاں 50 پڑھ کے چاہیے، بولو دے صحیح، 5 نمازاں وہ پڑھن جڑے وسیلے نو منن والے نے، کیونکہ قبراں والیاں دے وسیلے نال ہی تے 45 معاف ہوئیاں سن۔ موسیٰ علیہ السلام وسیلہ بنے تے 50 تو 5 آئیاں تے 45 معاف ہو گیاں۔ تے موسیٰ علیہ السلام نے اس مقام تے عرض کیتا سونیا تو اڈا فرمان ہے علماء امتی کا انبیاء بنی اسرائیل، میری امت دے علماء عالم دین بنی اسرائیل دے انبیاء دی طرح نے۔ میرے نبی نے فرمایا بالکل۔ اس وقت موسیٰ علیہ السلام نے عرض کیتا سونیا پھر ایک ایسا عالم دین مینوں دکھاؤ تاکہ میں اودے نال گل کراں۔ میرے نبی دی نگاہ انتخاب اٹھی عالم ارواح دے در تے امام غزالی کے پہ گئی۔ امام غزالی دی روح نو موسیٰ علیہ السلام دے سامنے پیش کیتا گیا کہ اس وقت موسیٰ علیہ السلام نے فرمایا پتر تیرا نام کی ہے؟ آپ نے فرمایا میرا نام ہے محمد بن محمد بن محمد۔ سبحان اللہ۔
موسیٰ علیہ السلام نے فرمایا پترا تینوں تے سوال دا جواب ہی نہیں آیا. فرمایا جی او کی میں؟ فرمایا میں تیرا نام پوچھیا تو اپنا بھی دسیا ہے، اپنے والد دا بھی دسیا، اپنے دادے دا بھی دسیا ہے. امام غزالی نے فرمایا حضور یہی تے 4 سالی گل ہے، یہی تے 4 سالی گل ہے. فرمایا او کی میں؟ فرمایا تانوں رب نے فرمایا سی وما تلک بیمینک یا موسیٰ، پیارے موسیٰ تواڈے ہاتھ دے وچ کی ہے تے تساں اے فرما دیندے اے ڈنڈا ہے. تساں اے اگے کیوں فرمایا کہ اے ڈنڈا ہے، میں ادھر پتے بھی جھاڑدا، ادھر ٹیک بھی لانا، ہور بھی بہت سارے کام کردا. سوال تے تانوں بھی رب نے ایک ہی کیتا سی، تساں بھی بدلے دے اندر جواب کئی دے دیتے. تو اس وقت میرے نبی نے امام غزالی دا کندھا دبایا، فرمایا غزالی ادب کر. جدوں پیدا ہوئے تو میرے نبی دا نشان امام غزالی دے کندھے تے موجود سی. ایتھے کوئی اے نہیں کہہ سکدا کہ موسیٰ علیہ السلام نے امام غزالی نے لاجواب کر دیتا. نہیں، موسیٰ علیہ السلام ممتحن دی حیثیت دے سن اور امام غزالی طالب علم دی حیثیت دے سن. اگر کوئی طالب علم ممتحن نو صحیح سوال دا صحیح جواب دے دے، یہ مطلب نہیں ہوتا کہ انہیں ممتحن نو لاجواب کر چھوڑے. اے امام غزالی دا حق سی کیونکہ موسیٰ علیہ السلام نے سوال کیتا، امام غزالی نے وہ صحیح جواب دے چھوڑیا. میرے دوست، اس تو بعد میرے سرکار واپس آئے. میرے نبی نے آ کے فرمایا کہ میں کافراں نوں میں بیت المقدس کے اندر گیا. انہوں نے بدلے کے اندر اعتراض کیتے اور سوال کر چھڈیا کہ اگر تسی بیت المقدس کے اندر گئے ہو تو پھر دسو بیت المقدس کے دروازے کتنے سن؟ بیت المقدس دی کھڑکیاں کتنی سن؟ چھتیر کتنے سن؟ بندہ مسجد دے وچ نماز پڑھن واسطے آندا ہے، دروازے گرن واسطے نہیں آندا. بولو تے صحیح. یہ سوال انہاں دا فضول سی، لیکن جدو انہوں نے سوال کیتا نا، میرے نبی نے فرمایا رب نے بیت المقدس نو اٹھا کے میری آنکھاں دے سامنے رکھ دیتا. ایک بندہ کھڑا انہیں آکھا دروازے کتنے سن؟ میرے نبی نے گن کے دس دیتا اتنے دروازے سن. انہوں نے آکھا چھتیر کتنے سن؟ حضور نے گن کے دس دیتا اتنے چھتیر سن. جدو سارے سوالوں دا جواب دیتا نا، کافر کتے دیکھ دے نے، دیکھتا کتھے پہ ہے؟ اچھی آواز کیوں دیکھ کے جواب دے رہے ہیں؟ حضرت عمر نے فرمایا او بے ایمانو بہ جاؤ، جدو سانو نظر نہیں آ رہا تو انہوں نظر کیا میں آ سکتا ہے؟ اساں ایمان والے کلمہ پڑھے ہیں، سانو نظر نہیں آ رہا تو انہوں بے ایمانوں نظر کیا میں آ سکتا ہے؟ میرے دوست، اللہ کریم نے اپنے محبوب نو معراج کروایا. فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی. پاک وہ ذات جن نے سیر کرائی اپنے بندے نو. میرے دوست، رب نے سیر تے محبوب نو کرائیے، لیکن سب تو پہلے پاکی اپنی بیان کی تھی تاکہ کوئی قیامت تک ظالم میرے محبوب دے معراج دا انکار نہ کر سکے. میرے دوست، قرآن نے آخیا آدم علیہ السلام آسمان تو زمین تے آئے، لوگاں من لیا، کوئی اعتراض نہ کیتا. قرآن نے آخیا عیسیٰ علیہ السلام زمین تو آسمان تے گئے، لوگاں من لیا، کوئی اعتراض نہ کیتا. میں دسنا چاہنا اگر حضرت آدم علیہ السلام آسمان تو زمین تے آ سکتے نے، عیسیٰ علیہ السلام زمین تو آسمان تے جا سکتے نے، تے کسی نو اعتراض نہیں ہو سکتا. تے میرا پاک نبی معراج والی رات زمین تو آسمان تے جا بھی سکتے تے پھر آ بھی سکتے. قرآن بیان کر رہے ہیں اور قرآن دا انکار نہیں کیتا جا سکتا. میرے دوست، آخر دن جی عقل نہیں منتی کہ انہیں تھوڑے جے حصے آ کے انہیں گئے. میں کہنا چاہنا عقل ہندی اس بندے دے پلے ہے جیدے دل وچ میرے نبی دا پیار ہو. کدی بے ادب بندے دے پلے عقل آ سکتی نہیں. اگر عقل ہندی تے کدی بندہ اعتراض نہ کردا. میرے دوست، یہ وہی گل ہوگی جڑا آخری گل ہے کہ جس بندے دے پلے عقل ہی نہ ہوئے اونوں بندہ سمجھا بھی نہیں سکدا. ایک بندہ مثال دے طور تے ایک اینک والی دکان تے جائے، انہوں جا کے انہیں آکھیا بھئی ادرا مینوں اینک دے، میں ذرا اخبار پڑھنی، پڑھن والی اینک دے دیو. انہیں اینک دے دی، انہیں سمجھا بھی پتہ نہیں یہ نظر کمزور ہے. انہیں اینک دی، انہیں پوچھا ہاں بھی پڑھ، انہیں آکھیا میرے کو نہیں پڑھیا جا رہا. انہیں دوسرا نمبر لایا، تیسرا، جدوں انہیں سارے جتنے نمبر سن ختم ہو گئے، انہیں آکھیا ہاں بھئی پڑھ، انہیں آکھیا میرے کو نہیں پڑھیا جا رہا. انہیں آکھیا یہ دس تو پڑھیا کن ہے؟ بولو تے صحیح. انہیں آکھیا ویسے میں پڑھیا لکھیا تھا کوئی نہیں. انہیں آکھیا پھر میرے کو ایسی اینک کوئی نہیں کہ جڑی ان پڑھاں نوں بھی پڑھا دے. میرے
کو ایسی اینک ہے جیڑی بندہ پڑھیا لکھیا ہوئے تو دی نظر کمزور ہو جائے اساں او دے نال تعامل کردے ہیں تے او دی او بنائی کچھ واپس آ جائے تے اس وقت تو بندہ پڑھ لکھ رہندا ہے لہذا تو پڑھیا لکھے کوئی نہیں تے میرے کو ایسی اینک کوئی نہیں میرے دوست اگر اس بندے دے پلے ہوئے تے بندہ قرآن پڑھ لوے تے کبھی معراج دا انکار نہیں کر سکتا اونچی آواز نال آخری شعر پیر بار شاہ دا گفتگو ختم محبت نہ ہو سبحان اللہ آپ فرما دینے اے معراج رسول پر حق سمجھو جامع نور کا پیر پوشاک کیتا جتھے بہمو گمان کی جانی سی او سیر کو تک نبی پاک کیتا شب اسرا کے تولا بدائم درود ناشائے بزم جنت پیلا ہو سلام مصطفیٰ جانے سلام شمع بزم اللہ کریم پاک بارگاہ چلوئے مالک میری بڑی حاضری قبول فرمائے آمین وما علینا الا البلاغ